غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے نانا پاک ایک بارہ قافلہ جنگل بیابان دے اندر جا رہا سی۔ علامہ قزوینی اس گل نو بیان کر دینے، قافلہ جنگل بیابان دے اندر جا رہا سی۔ اس وقت انجونا قافلے والا نو ڈاکو پہ جاندے نے، جس وقت ڈاکو پہ جاندے نے لوٹن لگ پیندے نے، لوٹن دے بالکل قریب پہنچ دے نے۔ انہاں لفظ بولیا یا شیخ عبداللہ سومعی، یا شیخ عبداللہ سومعی، اے لفظ بولے میرے غوث پاک دے نانے پاک فوراً حاضر ہو جاندے نے، حاضر ہو کے انہاں دی مدد کردے نے، لفظ بول دے نے، ہاں جی نانے پاک لفظ بول دے نے، سبوہ قدوس ربنا اللہ نفر فی عنا یا خیر۔ ہاں جی غوث پاک دے نانا لفظ بول دے نے جنہ مطلب بندہ ہے پاک اور مقدس ذات ساڈا اللہ ہے۔ اے سوارو پیچھا ہٹ جاؤ، اے ڈاکو پیچھا ہٹ جاؤ، راہ چھڑ دے وہ تے بھج جاؤ۔ ہاں جی میرے غوث پاک دے نانا پاک اچانک حاضر ہو جاندے نے، جنہ واضح مطلب نکلیا ہو کہ اللہ دے برگزیدہ بندے انج دے ہوندے نے، رب دے پاور والے انج دے بندے ہوندے نے، انہاں نو یا پکاریا جاوے ہاں جی منٹ بھی نہیں لاندے سکنٹ وچ حاضر ہو جاندے نے۔ ہاں جی کافی عرصے تو بعد جدو قافلہ آندا ہے ہاں جی جنو حضرت عبداللہ سومی نے جنگل دے اندر ڈاکیوں کو بچایا سی، ہاں جی لوٹی من تو بچا لیا سی۔ کافی عرصے تو بعد جدو قافلہ ہاں جی گیلان بغداد دے اندر آندا ہے، گیلان دے اندر آندا ہے، جدو گیلان دے اندر پہنچدا ہے وہ قافلے والے آتے بیان کر لگے یا حضرت تہاڈی بڑی مہربانی تساں سانو بچا لیا ہے، فلا وقت فلا ٹائم دے اندر فلا موقع تے سانو بچا لیا ہے، سانو لٹی من تو ساڑے مال نو محفوظ کر لیا ہے۔ اتھو تے لوگ کہن لگے اسا اللہ دی قسم اٹھا کے کہنے آؤ جڑے عبداللہ سومی نے ایک جھٹ سکنٹ واسطے بھی گیلان تو او جلنے ہوئے۔